آقا فرماندے نے میں جنت دی مٹی ویکھی روایت صحیح مسلم دے اندر حدیث نمبر 2827 نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں جنت دی مٹی ویکھی ہے انبر تے مشک دی مٹی ہے جڑی خوشبو ہی خوشبو ہے جڑی دماغاں نو معطر کرن والی جڑی جناب دماغاں نو بہترین بنان والی فضا نو بہترین بنان والی خوشبو ہوئی خوشبو ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا محبوب جی کتنی خوشبو ہے تے امام کائنات فرماندے نے روایت مسند احمد دے اندر تے نبی پاک فرماندے نے امام کائنات فرماندے نے ایسی خوشبو ہے جڑی 500 سال پہلے جدو جنت والا سی جاواں گے نا سونے نبی پاک دے نال تے جنت دے داخلے تو 500 سال پہلے خوشبو آنا شروع ہو جائے گی ایسی خوشبو ہے جنت دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے جنت دے اندر ایک درخت بھی ویکھے ہے ایدا نام ہے توبہ ایک ایسا درخت ہے امام کائنات فرماندے نے روایت صحیح بخاری دی اندر حدیث نمبر 3251 نبی پاک فرماندے نے جنت دا درخت ہے ایڈیاں لمیاں شاخاں نے اگر ایک بہترین گھوڑ سوار اپنے گھوڑے تے سوار ہو جائے اے دے تھلے گھوڑا دوڑانا شروع کر دے ایک شاخ دے تھلے کہ شاخ کی تو تک جائے گی گھوڑا دوڑ دیاں دن بھی گزر دے جان راتاں بھی گزر دیاں جان فرمایا 100 سال بچہ پیدا ہوئے پھر بچہ لڑکا پل پھر جوانی آئے پھر بڑھاپا آئے پھر بڑھڑا ہو گیا 70-80 سال دا ماں مشکل ہوندہ ہے تے جڑا 100 سال جوان بھی رہے گھوڑے تے سوار بھی رہے نہ سوار تھکے نہ گھوڑا تھکے تے نہ سفر وچ کوئی خلل آئے دوڑان دیاں 100 سال گزر جائے گا مگر ایک دی شاخ بھی ختم نہیں ہوئے گی تصور کرو کتنا بڑا درخت ہوئے گا